الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات و وجہ کائنات جناب احمد مصطفی القدر واجب الاحترام معزز و محترم جناب سعید نبی احمد صاحب اور دیگر تمام مہمانان گرامی، اجداء پاکیزہ اجتماع انجمن بری امام زیر اہتمام 7ویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم چک نمبر 113 جیم بے پھلاہی سنگوتہ روڈ فیصل آباد ذریعہ نکاح پذیر. میں انجمن بری امام دے تمام اراکین دا شکر گزاراں جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا. جناب عزیزم سید سجاد حسین شاہ صاحب، جناب نذیر احمد محمد رمضان بابا نواز صاحب، شہزاد حیدر جنجوہ اور انہاں دی دیگر تمام معاونین، کافی سارے نام لکھیں. اگر میں ایک ایک نام لواں تو کافی وقت درکار ہے. حاجی محمد احمد، اللہ رب العزت نبی پاک دا صدقہ سارے دی حاضرین قبول فرمائے. فیصل آباد تو جتنے بھی احباب تشریف لے گئے، بھائی ظفر صاحب، جناب محترم المقام بھائی محبوب عالم صاحب، مظہر محبوبی صاحب، انہاں دی ساری ٹیم، قرب و جوار تو دیگر فیصل آباد سٹی تو سارے تشریف لے آئے. راہیل صاحب، بابر صاحب، اللہ سارے دا انہاں جانا قبول فرمائے. نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات اللہ کریم سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے. گزشتہ کئی سال تو میں آپ آباد دی زیارت لی حاضر ہو رہا ہوں. ہر سال تسی بڑے تجھ کو احتشام لن اس محفل مبارکہ دا اہتمام کرتے ہو. رب تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میلاد شریف دے توسل و تصدق دے نال اللہ کرے کہ گلیاں تے بازاراں تے ویڑے ددر اسی طرح نبی پاک دا میلاد ہوندا رہے. اللہ توفیق دیتی رکھے ہمیشہ اور بلبلاں چہکدیاں رہن. نبی پاک دا گلشن، نبی پاک دا باغ ہمیشہ کھلے رہے. وقت دی قلت تھی، میں چونکہ حافظ آباد بھی پہنچنا سی پروگرام تھے تو میں بار بار عرض کر رہا تھا کہ تقریر جلدی شروع کروا لوں تاکہ میں فارغ ہوں کہ جلدی حافظ آباد پہنچنا ہے. تو انہوں نے میں نے عنوان دیتا ہے کہ آج فضل تے گفتگو کرنی ہے. فضل کی نکل دے تو میں انشاءاللہ العزیز ایسے ہی عنوان تے گفتگو کراں گا.
قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ بھی میں سے ہی زیمن دندر پڑھنے کا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا. فرمایا محبوب کریم علیہ السلام لب کھولو اور ارشاد فرما دیو کہ جب اللہ دا فضل تو دی رحمت ہو جائے فبذالک فلیفرحوا چاہیدہ ایوے کہ تسی جشن مناؤ. ہوا خیر مما یجمعون فرمایا تہاڈے جمع کیتے مال نالوں بھی بہتر ہے. اس آیت مبارکہ کے اندر اللہ نے دو چیزوں کا ذکر فرمایا فضل اور رحمت. فرمایا جب میں فضل سے رحمت کراں یہ نہیں فرمایا کہ پھر فلیعبدوا عبادت کرو فلیرکعوا رکوع کرو. یہ بھی نہیں فرمایا کہ جب میں فضل سے رحمت کراں فلیسجدوا سجدے کرو. فرمایا فلیفرحوا جشن مناؤ. یہ بات پکی ہوگی کہ جب فضل سے رحمت ہوئے پھر جشن منانے. اللہ نے جب قرآن مجید صیغہ امر نہ فرمایا نا کہ نماز ادا کرو نماز قائم کرو زکاة ادا کرو انجی رب نے فرمایا جشن مناؤ. آج کی تھی یادہ تو ساتھ قرآن مجید سے فرمایا کہ ان اللہ لا یحب الفرحین تو انہوں جشن منان والے پسند نہیں. اللہ فرماتا ہے کہ مجھے تے جشن منان والے پسند نہیں پر جدوں میں فضل تے رحمت کراں پھر جشن منا لے آتے. انہیں بات پختہ ہوگی کہ فضل تے رحمت ہوئے تے جشن منانا ہے پر فضل کنوں کہتے ہیں تے رحمت کنوں کہتے ہیں. اے بات ہے جو دو بندے آمد تے اسی کی کم آگے دو بندے آیا سی یا دو بندے آئے سی. اگر ایک آوے تھے اسی کہاں گے ایک بندہ آیا سی. ہن فضل تے رحمت چیزاں دو نے. اللہ نے اگے فبذالک صیغہ واحد ارشاد فرمایا. پنجابی اردو کے اندر تے جمع دو تو شروع ہو جاتی ہے مگر عربی تو جمع تین تو شروع ہوتی ہے. دو جمع دا صیغہ نہیں بلکہ واحد ایک نو کہندے نے تسنیہ دونوں کہندے نے تین تو جمع شروع ہو جاتی ہے. ان فضل تے رحمت چیزاں دو سن اگے صیغہ تسنیہ دا آنا چاہیے مگر اللہ نے اگے صیغہ واحد فبذالک فرمایا. عرض کی بھی یادت چیزاں دو تے صیغہ واحد فرمایا. آج تے دسنا چاہنا جدہ جشن منانا ہے وہ دو نہیں وہ فضل بھی ہوئی ہے تے رحمت بھی ہوئی ہے. وہ ایک ہی ذات ہے جیڑی فضل بھی ہے تے رحمت بھی ہے جدہ جشن منانا ہے. عرض کی بھی اللہ ذات قونے ہن سنیے قرآن اللہ نے اس فضل تے رحمت کا ذکر کی میں فرمایا. پڑھیے قرآن میں تو انہوں پچھلے سال انجدہ نہیں سن چھڑ کے گیا. یہ تو سائنج دی سبحان اللہ بولنی ہے تو میں نے انجدی تقریر بھی آؤں دی ہے. میں اردو جو لیکچر دے کے ٹور جاواں گا آسان جا کام نہ ہینگ لگے تے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا. سبحان اللہ. یہ تو ساں واقعی تقریر سنی ہے نا اپنا تے نادے دا ہاتھ چک کے بولو سبحان اللہ. سیانے تسی بڑے ہو تو میں بھی بڑا ماں ہاتھ چکے نے تو ساں پر زور کوئی نہیں لگایا تو زور لگایا. جڑا بندہ ہاتھ نہیں نہ چکو دا بکل کھولو تو دا ہاتھ چکو تے اچھا جو بولو سبحان اللہ. اسٹیج والے تسی بھی بولو محبوب سارے اندر سانجا ہی بھائی ہیں سارے بولو سارے دیکھو میں سارے بند دیکھ رہے ہیں نا میں اونچی جگہ بیٹھا انہوں نظر آ رہا ہے کہڑا کہڑا روند مارے روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ. جدہ کھائیے خدا جدی امین نے دسے نا کہ تو پلیائی مصطفیٰ دے لنگر تے میں حضور دا ذکر تے بولو سبحان اللہ. بڑیاں فضامہ اگلے سال تک گونج دیا رہن انڈی بولو سبحان اللہ. بڑی امام دے چاہن والے بزرگ بیٹھے نے شاہ جی قبلہ بھی تشریف فرمانے انہوں دے چاہن والے بھی بیٹھے نے تے میرا دل کر رہا آواز جاوے پہلے بڑی امام اتھو بوسا لے کے تے جاوے مدینے تے جا کے دو بدے خدرہ چپ کے آکے کملی والے میں بیخ کے آئیاں تیرے غلام راما چپے کے تیڑیاں راما پہ اڑی کرے پیغام پہنچاؤ مدینے تے کچھا بولو سبحان اللہ. اللہ کریم نے رجا فرمائی یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ
اللہ فضلا کبیرا پروردگار نے فرمایا کملی والے اساں کو نبی بھی بنایا ہے اساں شہید بھی بنایا مبشر نذیر بھی بنایا اساں کو اللہ واللہ ودین والا بھی بنایا اساں کو سراج منیرا بھی بنایا اللہ فرمایا وبشر المؤمنین پروردگار نے فرمایا ایمان والوں مبارک ہوئے عرض کی دیا اللہ کیڑی گلدیاں مبارکہ بیا دینا ہے فرمایا بھی اللہ لہم من اللہ فضلا کبیرا فرمایا کملی والیاں انہا ایمان والوں مبارک ہوئے فرمایا مومنوں تو آجو کھو میرا بڑا فضل بن کے میرا کملی والا آ گیا اللہ نے فرمایا وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا فرمایا میرا سب تو وڈا فضل کملی والا جیڑا ماندا وہ بولے سبحان اللہ بٹن بٹھا کے نہیں آیا تو بھائی تینوں کیسے ساؤنڈ تے بٹھا نہیں بیٹھے کون چلا رہے ساؤنڈ بھائی نعرہ تکبیر بٹھا دو بٹ سامنے بٹھا دو تھوڑا جا آپ ہی آسرا برسم کر لیا کرو تھوڑا جا ہاں جی بسم اللہ چلو بھائی ہوں توجہ میرے بار رکھو سارے اللہ نے فرمایا فضلا کبیرا میرا سب تو بڑا فضل کملی والا میں نے توڑی سبحان اللہ دسنا تو میری بات دی سمجھ آ رہی کہ نہیں بھائی فرمائے میرا سب تو بڑا فضل کملی والا فضلا کبیرا سب تو بڑا فضل تم سنیے قرآن اللہ نے رضا فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین پروردگار نے فرمایا کہ میرا یار فضل بن کے نہ ہونا انسان کھاتے جنہ جانا اللہ نے جدے اپنے یار دا فضل دا ذکر فرمایا فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم پروردگار نے اپنی رحمت دا اشارہ اپنے یار پر کیا فرمایا کملی والا میرا فضل ہے اج کی دیا یا اسی تمہیں فضل سمجھ دے رہے یار اللہ نے فرمایا میں فضل نہیں فرمایا واللہ ذو الفضل فرمایا میں فضل والا ہوں فضل محمدی ذات اج کی دیا یا پتہ چل گیا تیرا فضل کملی والا ہے اج کی دیا یا تیری رحمت کون ہے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ اللہ نے فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اللہ نے فرمایا میرا فضل بھی کملی والا میری نعمت بھی کملی والا میری رحمت بھی کملی والا اج کی دیا نہ کوئی اولاد نو فضل سمجھدا ہے کوئی مال نو فضل سمجھدا ہے کوئی عزت نو فضل سمجھدا ہے کوئی شہرت نو فضل سمجھدا ہے کوئی حسن نو فضل سمجھدا ہے اج کی دیا نہ کوئی کوٹھی دے کار نو فضل سمجھدا ہے مولا اپنے یار نو کیڑا فضل دے کے بھیجی اللہ نے فرمایا کملی والے کسی نے میں ایک فضل عطا کیتا کسی نے میں دو فضل عطا کیتے کسی نے میں تین فضل عطا کیتے فرمایا ماں جنہیں نہ بولے تینوں میں دے کے فضل نہیں بھیجیا تینوں بنا کے عزت فضل بھیجیا جدروں جدروں لنگدا جاوے گا فضل کرتا ہی جاوے تینوں دے کے تینوں بنا کے فضل بھیجے اے فضل بھی کوئی چھوٹا جیا نہیں فرمایا فضلا کبیرا سب تو بڑا فضل اپنی باری آئی تے فرمایا
اللہ اکبر کبیرہ، یار دیواری آئی تے فرمایا فضلن کبیرہ۔ تسی تھوڑا ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنا، مات کے درے کو شہید نہ ہو جائے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول۔ جی توجہ فرماؤ، فرمایا فضلن کبیرہ، میرا سب تو بڑا فضل کملی والا۔ پتہ چل گیا فضل بھی کملی والا تے رحمت بھی کملی والا۔ معلوم ہو گیا کہ آ جڑا سی 113 چک فلائی چ اے محفل سجا کے بیٹھے ہیں، سانو پائی نواز نے نہیں بٹھایا، سانو انجمن بری امام نے نہیں بٹھایا، سانو رب دے قرآن نے بٹھایا۔ اللہ فرماندہ فضل تے رحمت کرن تے جشن منایا جے۔ اسی جشن منا کے دسنا چاہنے ہیں، اسی ہو سننی ہیں جنہ بل کملی والا فضل بن کے بھی آیا ہے تے رحمت بن کے بھی آیا ہے۔ اسی ہو فضل دا شکریہ ادا کرنا ہے نا، اسی اللہ دے فضل دا شکریہ ادا کرنا ہے۔ اور میں بے گلی گلی یہی پردہ پھرنا فضل رب اللہ اور کیا چاہیے، جیدے کملی والا فضل بن کے آیا ہے۔ حج چکے میرے نبی دی ناد پڑے، لہرا کے آنکھوں فضل رب اللہ اور کیا چاہیے، فضل رب اللہ اور کیا چاہیے۔ اور مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا۔ سارے نہ پڑھو، جنہاں نو ملے نے او تے پڑھو نا۔ میں کہہ رہے ہیں فضل رب العلا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ۔ اچھا جنہوں ملے بلا ہاتھ چوکے دسے میں آئی ہاں، نیچے نہیں ہاتھ کرنا، نا نیچے نہیں کرنا۔ نعت پڑھو یا نہ پڑھو مرضی اپنی ہو، جو میرے بابا جی تاجدار چورا شریف، میرے سائیں لجپال اکثر فرماندے ہوندے کہ پٹھ پاوے او سونا جڑا کناں نوں کھاوے۔ اے ماما بہناں بیٹیاں بیٹھیاں، کسے مائی بہن بیٹی نے کان چ بندہ پہنے ہو نا سونے دا، کوئی والی پہنی ہوئے تے کان گل جائے تو او سونا اتار کے سٹ کے کہندی ہے پٹھ پاوے سونا جڑا کناں نوں کھاوے، تے پٹھ پاوے او زبان جڑی محمد دی نعت ہی نہ پڑھے۔ کی کرنی او زبان جڑی کھاوے تے حضور دا صدقہ تے حضور دی نعت والی چپ کرے۔ تو سارے مل کے پڑھیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ اللہ نے فرمایا کملی والے تینوں میں اپنا فضل کبیرہ بنایا، سارے سے بڑا فضل بنا کے بھیجا ہے۔ اللہ فرمایا سنے جدروں جدروں لنگدا جاوے گا، فضلاں دے چھٹے مار نہیں جاوے۔ اور ہن میں تانوں اعتداز دیتا کہ فضل کملی والا ہے۔ دیکھو نا سورۃ الجمعہ دے اندر اللہ ارشاد فرماندا ہے کہ جدو جمعے دی نماز پڑھ لو پھر اللہ دا فضل تلاش کرو۔ کی تلاش کرو؟ اللہ دا فضل تلاش کرو، یعنی کاروبار کرو، رزق تلاش کرو۔ جدو جمعے دی نماز پڑھ چکو تے پتہ چلیا قرآن کہندا ہے کہ دولت بھی فضل ہوندا ہے۔ اے اللہ کسی نو پتر دے تے مبارک دیئے تے کہندا جی بڑا ہی اللہ دا فضل ہویا ہے۔ اے بندہ کو کار لوے تے انہوں آکھی نہ مبارک ہوئے تو کہندا جی اللہ نے بڑا ہی فضل کر دیتا ہے۔ کو کوٹھی بنا کے کہندا اللہ دا بڑا ہی فضل ہے۔ اے بھی فضل نے، پر جدو آئی نا محمد دی واری تے اللہ فرمایا فضلن کبیرہ، اے سب تو وڈا فضل ہے، سارے فضل میں اے دے صدقے چی کرنا۔
میں جننے فضل کرنا اسے فضل دے صدقے کرنا کیونکہ باقی فضل اللہ کریم فرما دیتا ہے مگر صدقے محمد دے فرما دا جڑا بھی فضل کرے نوجوانوں کملی والے آئے فضل کبیر بن کے یہ کوئی آنکھے نہ کہ میرے تے نبی دا فضل نہیں معاذ اللہ میں پرید بیٹے دی گل کر لگا میں اکثر بات سنایا کرنا اے محفل چ بندہ آخر تے آوے تے ان بیٹھن دی جگہ کتھے مل دی ہے آخر تے ایک کملی والے دا فضل نہیں آیا تو ساری امتہ چو آخر تے میں تے جنت چے سارے تو پہلے جانا تو سا میری جملے دی قدر کوئی نہیں کی تھی اچھا بولو سارے سبحان اللہ بھائی آئے ایسی ساری امتہ تو بعد جنت چے جانا ہے سب تو پہلے اے فضل نہیں کملی والے دا اور میں اکثر بات کر رہا کرنا کہ یار اسی بازار چو ایک درجن کیلا لے لیجئے نا تے دکاندار ایک گلیا کیلا پا دے تے اسی وہ کیلا دکاندار نو واپس کر کے کرنے میں پیسے پورے دیتے نے سودا میں کھرا لینا ہے میں کیوں گلیا کیلا لواں تو تے ایک درجن کیلے لے لے میں تے بیچ ایک گلیا کیلا قبول نہ کرے تے او دا فضل نہیں جنہیں تیرے میرے ورگے ساری گلے سڑے چولی پانے آنکھیں گندے مندے منو دے دے کرم کی نگاہ کر کے انج دے بنا دے مانگا کہ نبی بھی انہاں چی شامل ہوں دیگا تو آمائی کریا کرم کے لے چلا حضرت پیر باہو دے دربار ہوتے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جیڑا واقعی گھروں ملاد منانا آیا او بولے سبحان اللہ سنی جاؤ فضل نبی کریم دے فضل ساڑھے تے کننے نے یہ تے میں دس لیا کہ فضل کملی والا گے انہوں اے بیکھو کہ کملی والا دے ساڑھی ذات دے فضل کننے نے عارفان ایک سلطان نے فرمایا کہ بسم اللہ خبر رہے گی جب سارے نبی نفسی نفسی گندے اڑگے کملی بانا امتی او حشر دے میدان چو سارے نبیاں بھی کہنا نفسی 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 ہائے میری جان ہائے میری جان کسے نبی نے اپنے امتی نو یاد نہیں کرنا اتھے بھی کملی والے کم ہونا تے حضور نے امتی کہہ دیا ہونا انبیاء ڈھونڈتے پھرتے ہیں وسیلہ تیرا میں نے قسم ممبر والے رسول دی اتھے نبیاں نو بھی اپنی اپنی پئی ہوئے گی تے سارے نو اپنی اپنی پئی ہوئے گی ایک کوئی آمنہ دا لال ہوئے گا جنہوں سارے دی پئی ہوئے گی امتی قبر سے جاندہ میرا نبی تے اتھے بچانا جاندہ دے فضل تے ویخ اپنی ذات ہوتے میں نے پتہ ہے نا میں نے کیوں یہ موضوع دیتا ہے مگر یہ چونکہ عنوان بڑا طویل ہے مگر میں کوشش کرنی اختصار نال مگر انہوں جامع کر کے میں پیش کر سکا کملی والا خدا دا سب تو بڑا فضل ہے وہ جدروں لنگ جاوے وہ جیڑی ماں تے باپ دی پشت وچوں تے شکم چو گزر جاوے وہ جیڑے خاندان چو گزر جاوے خاندان تے فضل کر دیں دے وہ جیڑی ککھاں دی کلی چو گزر کے ٹور جاوے وہ ماں حلیمہ نو پاگی لا جاتا ہے وہ جتھوں جتھوں بھی گزر جاندہ ہے وہ جتھوں جتھوں بھی گزر جاوے فضل ہی کری جاندہ ہے اللہ نے بنی اسرائیل نو فرما کہ تو سا ہفتے والے دن دا ادب کرنا ہے مسلمانہ نو فرما جمعے والے دن دا ادب کرنا ہے عیسائیوں نو فرما تو ہاڈا اتوار دا دن ہے تو سا اتوار دا ادب کرنا ہے
نبی کریم نے فرمایا مسلمانہ دی جمعہ عید دا دن یہودیاں نو اللہ نے ہفتہ عطا کیتا یہودی مچھلیاں پکڑ دے سر اللہ نے فرمایا کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنی مچھلیاں نہیں پکڑنی ہفتے والے دن دا ادب تے احترام کرنا مفتی احمد یار خنیمی گجراتی ایک بڑی محبت دی گل لکھی آپ فرماتے نے جیڑی مچھلی دے پیٹ چ اللہ دے نبی حضرت یونس علیہ السلام 40 دن رہے نا اصل چ پوری کائنات دیاں مچھلیاں ہفتے والے دن اس مچھلی دی زیارت کرن ہوندیاں وہ جیڑی مچھلی دے شکم چ 40 دن رب دا نبی یونس رہے مچھلیاں ساریاں او دی زیارت کرن ہوندیاں تے جیڑی ماں دے شکم چ کملی والا 9 مہینے وسیا ہوئے گا فرشتے اس ماں دی زیارتاں نہیں کرن ہوندے اللہ نے فرمایا کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں ادب کرنا چھٹی کرنی یہودی کا جدو دریا دے کنارے گئے نا ہفتے والے دن تے انہاں ویکھیا اینیاں مچھلیاں کیونکہ ساری مچھلیاں ایک مچھلی دی زیارت لئی اکٹھیاں ہوئیاں تے یہودیاں دے دل ڈولے کہ اینیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں سیانے بیٹھ کے آؤ مشورہ کریں سیانے مشورہ دیتا انج کرو دریا چ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ اپنے گھراں چ ٹینکیاں تے حوض بنا لو جدو ہفتے والے دہاڑے مچھلیاں دریا چ آمر گیاں انہاں نالیاں دے ذریعے ساڈے گھراں دیاں ٹینکیاں تے حوض تک آ جان گیاں تے اسی کٹھیاں ہفتے والے دن کر لواں گے تے پکڑ اتوار والے دن لواں گے بے عین ہی اس طرح ہویا کہ ہفتے والے دن مچھلیاں دریاو دے وچوں نالیاں دے ذریعے انہاں دے گھراں دے سرن تک آ گئی یہودی بڑے راضی کے ساتھ ہفتے دا ادب بھی کر لیا مچھلیاں پکڑیاں بھی نہیں تے کٹھیاں بھی کر لیاں مگر جو ہی آیا نا اتوار دا دن او جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن اسے رب دے حکم نال واپس لوٹ گئیاں اللہ دی قدرت نو جلال آ گیا کہ نہ میری حکم عدولی کی تھی یہ نہ میری گل نہیں مانے سن دے سامنے سارے بیٹھ جاؤ تسی بھی بیٹھ جاؤ بیٹا گھروں محفل سننا آئیو کھلو کے تماشے ویکھی دینے میلاد بیٹھ کے سنی دینے ہن پڑھا میں قرآن بھائی اچھا بولو اللہ دی رضا فلا کونو قردۃ خاسئین شکلہ بگڑ گئیاں کچھ بندر بن گئے کچھ سور بن گئے انہوں نے ایک گناہ کی طرف نے شکلہ بدل دیا کملی والے دیا غلامہ کبھی شام کام کرے آ جائے اپنے کمرے دیا انہیں دل سامنے اچھیاں بند کر کے پھلو جایا گئے سوچیا کرنا بچپن تیرے گناہ کر رہے ہوں میں جوانی تیرے گناہ بھی دینے میں بڑے بج تیرے گناہ پہ کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اب کھول کے آئینہ میں کہ تیری شکل نہیں بدلی پھر بن جائے کملی والے رب فضل رب کعبہ کی قسم رب تیرے والا نہیں ہوں پہ آبے سداؤ اتنی آگ یاد ہوں پہ ہمارے داری انہا ایک گناہ کیتا کی ہفتے والے دن مچھلیاں پکڑ لیاں رب نے بندر بنا دیتے شکلیں بگڑ گئیاں کونو قردۃ خاسئین ساری زندگی گناہاں چ گزر گئی تے شکل نہیں پئی بدل دی سبحان اللہ اے فضل نہیں کملی والے دا جنوں ہے وہ تے بولے او کیتیاں دا سارے نوں پتہ ہوندا ہے بولو سبحان اللہ میں قسم رب محمد دی تیریاں میریاں کرتوتاں ویکھ کے عذاب تے ٹر پیندے نے ایتھا محمد دا گنبد خضرا ویکھ کے لوٹ جاندے نے اے فضل ہی مدینے دے تاجدار دا اے فضل ہی کملی والے دا کہ تیری میری شکل نہیں کوئی بدلتی نوجوانوں اللہ نے اپنے محبوب نے انج دا فضل بنا کے بھیجے ایسا فضل بنا کے بھیجے 1,24,000 نبی آئے میں مدینے دے والے دے ممبر تے بیٹھ کے دعویٰ کر رہے ہیں کوئی نبی اپنی امت لی قدر رویا نہیں ایک کوئی کملی والا ہے کدی منگیاں دعاواں سی یاران دے وچ کدے روندا رہیا جا کے زاراں دے وچ کوئی نبی اپنی امت لی رویا نہیں حضرت ابراہیم نے پتہ کیا کیا اللہ نے کہنے لگے فمن تبعنی فانہ منی آ جڑے چنگے چنگے نے نا
یہ سارے ہی میرے. عیسیٰ علیہ السلام پتہ کی فرما دینے ان تعذبہم فإنہم عبادک. جب بندے نو عذاب دے میں تو میں کی کہنا دے لے بندے تیرے ہی نے. نبیاں آکھے چنگے میرے کسی آکھے عذاب دینا تے دے لے تیرے بندے ہی نے. پر جدو آئی نا کملی والے دیواری تے نبی آکھے سی چنگے چنگے میرے تے مندے مندے تیرے. سونے آکھے یا اللہ چنگے سارے تیرے مندے سارے میرے مندے سارے میرے. یہ سارے میں نو میں سارے میں بخشوا لوں میں انہیں دے بنا دے مانگا کہ ایک کوئی نگاہ کر کے کسی نو غوث جلی بنا دے مانگا, کسی نو امام بری بنا دے مانگا, کسی نو مولا علی بنا دے مانگا, کسی نو خواجہ اجمیری بنا دے مانگا تے کسی نو داتا علی حجویری بنا دے مانگا. بکرم دی نگاہ کر کے انہوں نے انجھے دے بنا دا مانگا کہ نبی بھی انہاں چی شامل ہوں دیاں دعاواں ہی کریا کرنگے. لے چلنا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے دل میں چی بولو سبحان اللہ تو سبحان اللہ. اسلام آبادیو تسی اپنے شہر بڑی سبحان اللہ کر دیو. ڈاکٹر صاحب بھائی ظفر تے بگانی ماں پتے روند پہ مار دیو یاد ماں پوچھا بولو سبحان اللہ. میں 12 بجے حافظ آباد پہنچنا سی 12 منٹ تھے بج گئے میں انہاں کا گزارا میرا کرا دیو کہ میرا حافظ آباد کا گزارا ہو جائے. انہی سبحان اللہ مجھے دے دے. بیٹا تو چپ کر کے بیٹھ مدرد دائی اکل بھی دبا کے آج نہیں سنانے ترنا ادھار کر لینا پھر یہ سیال کوٹ آج میرا پتر ہوتا سنا دے گا. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے او محبوب اے حبیب ربانا حمی روز حشردان میاں صاحب فرما دینے وہ کریم امت دا والی. مولانا روم فرما دینے کہ دینے کہ آجڑی پہ بکریاں چارے. توجہ ہے میں تانو فضل سناما لگا. فضل کنو کہہ لینے آجڑی پہ بکریاں چارے تے اچانک شام دا ویلا اثر دی نماز دا دیگر دا ویلا تے ایک بکری اجڑ جو بچھڑ کے نا تے او کدھرے دائیں بائیں ہو گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑا جوگی. وہ بکری جدو اجڑ تو وچھڑی نا تے پیچھے بگیاڑ لگ گیا بھیڑیا لگ گیا. بکری ہن ڈر کے دوڑی تو بگیاڑ بھی پیچھے دوڑیا. مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں بکری دوڑ دی دور چلی گئی تے بگیاڑ پیچھے دوڑے. اچانک بکری نے ایک گھاٹی تو چھلانگ لگائی. گھاٹی دے اندر چھلانگ لگائی اونچی جگہ. بکری نے نسی پتہ نیچے دلدلے بکری دلدلے چ پھنس گئی. پیچھے بگیاڑ نے بھی چھلانگ ماری تے وہ بھی دلدل چ پھنس گیا. تے بگیاڑ روے تے بکری ہسے. بگیاڑ بکری وال وے کے کہنے لگا ہن پھس تے دو میں گیا تے مر تے ماں بھی جانے تے مر تو بھی جانے تے میں رونا تو ہس نہیں ہے. بکری کہنے لگی بے خسمیاں تینو کی پتہ ہوئے او سورج وال ویکھ. کہندے سورج وال ویکھیا تے سورج پہ ڈوبدا سی. کہنے لگا سورج پہ ڈوبدا ہے تے ایدے چ ہسن والی گل کیڑی بکری کہنے لگی نا سورج ڈوب جانا شاماں پہ جانیاں میرے مالک میرے آجڑی نے بکریاں چار کے جدو باڑے سے جانے انہیں جا کے بکریاں گننیاں نے جس میں نہیں آنا میرے مالکہ کے میں ڈھونڈ کے کھڑ کے لے جانا ہے کہ میں سے کوئی حسن
پتہ چلیا پیچھے مالک جوندے ہون تے بچان آئی جاندے نے اے فضل نہیں کملی والے دا کہ انہیں تینوں میں دنیا تے بھی بچا کے رکھے قبر چ بھی چھڑا لینا ہے تے حشر چ بھی چھڑا کے لے جانا ہے اچھا بولے سبحان اللہ بھائی جنہوں تے اپنی نمازاں تے مانے ہوتے روے چوپ تے جنہوں سونے تے فضل تے مانے ہو بولے سبحان اللہ میرے کملی والے اوتھے بھی بچا کے لے جانا ہے فضل نہیں کملی والے دا تیرے فضل تو ہی صدقے جاواں لو جی کہندے نے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ لے ہوئے تھے چلو میں تھوڑا جاگے جا کے لے ہونا بھائی میں تو انہوں فضل چھوٹے چھوٹے نبی پاک دینا تھوڑے تھوڑے فضل سنائی جاواں ہجرت دی رات تے مکیوں ٹور پہ دور آئی یہ مہینہ ہے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے وصال پاک جناب نعیم صاحب نے حضور سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی بارگاہ حاضری لگوائی میں بھی لگوالا کیونکہ میرے تے مرشد نے نا میں نقش بندی مجددین ہے نا تو میں تے اپنے مرشد کا ذکر بھی کرنا ہے مکیوں ٹور پہ دور آئی ایک صدیق تے دوسرا رب دا ماہی یاد ہے نا ہجرت دی رات میرے نبی فرما علی تو میرے بستر تے سو جا تے صدیق تو میرے نال چل مولا علی عرض کیتی جی میں بستر تے سواں گا تے تسی کتھے سوؤ گے فرمایا میں غار چ جا کے صدیق دی گودی چ سوؤں مولا علی نے حضور فرمایا علی میرے بستر تے سوؤں تے انج کر کے سوویں جدو رات نو کروٹ بدلے نا تے اس طرح کر کے بدلیں جدو رات نو کمبل اوڑے تے اس طرح کر کے اوڑی مولا علی اگو کہا جی یار جی ٹھیک ہے یا رسول اللہ جی ٹھیک جدو حضور فرما لیا تے مولا علی کہندے نے جی اینیاں تلقینہ پہ کر دیو تے میں کوئی پہلی باری سون لگا مسکرا کے میرے نبی فرمایا اگے اپنے بستر تے سونا ہے اج نبی دے بستر تے سونا ہے بار کافر نگیاں تلواراں لے کھلوتے نے کو میرے بستر والی پہ ویکھ دے نے سویں انج کہ ستا علی ہوئے تے دے صدا نبی ہوئے مولا علی نو بستر تے تھپکی دے کے فرمایا او نکر دے اندر گٹھڑی وچ نہ کافراں دیا امانتاں پئیاں نے تے اس ویلے دے کے تے مدینے آ جائی تسی جملہ سمجھے نہیں میں سمجھا کے جاواں دیکھو کہ فرمایا انہاں دیاں امانتاں دے کے تے کل مدینے انج آ جائیں اس ویلے مکے صرف 3 مسلمان سن باقی سارے چلے گئے ایک حضرت سیدنا ابو بکر صدیق ایک مولا علی تے ایک کملی والے تے جے مسلمان تین تے اے تے تینوں کٹھے ہجرت دے واسطے تیار ہو رہے تے امانتاں کی دیاں سن کافراں دیاں تے پھر تیری امانت داری تو میں صدقے نہ جاواں مارن بھی اسے نبی نو آئے نے تے امانتاں بھی اودے گھر ہی رکھی کیسا امانت دار ہے میرا نبی آخیا دشمنی اپنی جگہ ہے تے امانت دار نا تیری امانت داری تو صدقے میرے ماہیا کملی والے آقا علیہ السلام تاجدار ولایت مولا علی نو بستر تے لٹا کے جدو نکلے نا تے میرے بل ویکھیا جے حضور نے دروازہ کھولیا نا تے ابو بکر صدیق باہر گلی چ حضور دے دروازے دے نال نا باہر چوکھٹ نال چوگاٹھ دے نال اسرا ٹیک لگا کے تے اسرا بیٹھے سبحان اللہ اسی سبحان اللہ گھر جا کے بول رہی بیٹھے گٹھڑی رکھے تے اسرا ٹیک لگا کے اسرا نبی پاک کندھے تے ہاتھ رکھ کے فرمان لگے ابو بکر صدیق اکبر حضور دی آواز سنی اٹھ کے کھڑے ہو گئے اس طرح ہاتھ جوڑے جی کملی والیا فرمایا ایتھے کی پہ کر دے ہو جملہ سنیا جی عرض کی تھی یا رسول اللہ ایک دن میں آکھا سی سارے مدینے جا رہے نے تے میں نو بھی جاون دیو تے تو سا فرمایا سی تو رک جا کے نو ہو سکتا رب کوئی چنگا جا ساتھی دے دے تو او دے نال ٹوٹ جاویں تے کملی والے میں نو خیال آیا 4 مہینے پہلے تو سا فرمایا سی تے میں نو خیال آیا کملی والے نال سونا ساتھی تے نہیں نہ ہو سکدا تے میں کملی والیا او دن گیا تے اج آیا گٹھڑی بنا کے اسے دن دی رکھی تے سونیا میں نو خیال آیا کدھر کملی والے بلان تے میں کدھر غیر حاضر ہی نہ ہواں او دن گیا اج دی رات آئی ایک رات بھی اپنے گھر نہیں گزاری ساریاں تیرے بوئے کے بیٹھ کے گزار تیرے عشق رسول تو صدقے جاواں میں ساری زندگی دی رات آئی تیرے بوئے کے بیٹھ کے گزار دیتی میرے نبی فرمایا چل صدیق چلیے مدینے سبحان اللہ اور کیویں گئے کیویں آئے تے بڑی لمبی داستان ہے کدے آیا تے مینوں ہجرت مدینہ دا دیا جو موضوع پھر میں تانوں سناواں گا ہجرت کیویں ہوئی بس سرکار صدیق اکبر لے کے تو یاد ہے ہماری سوری چ گئے 3 دن تے 3 راتاں صدیق اکبر نے میرے نبی نو گوچ لٹا کے دیکھیا اج میں لوگ ریل چ رکھ کے قرآن نہیں پڑھ دے صدیق نے غار چ گودی دی بنا لے ریل وچ رکھ لیا قرآن والا تے انج نا اللہ
3 ਦਿਨ ਤੇ 3 ਰਾਤਾਂ ਯਾਦ ਦਾ ਮੁਖ ਵੇਖ ਕੇ ਕਹਿੰਦੇ ਰੇ ਅੱਜ ਰੱਜ ਰੱਜ ਵੇਖੋ ਅੱਖੀਓ ਨੀ ਅੱਜ ਰੱਜ ਰੱਜ ਵੇਖੋ ਅੱਖੀਓ ਨੀ ਮੁੜ ਆਉਣਾ ਜਾਣਾ ਕਿਸਮਤ ਦਾ ਅੱਜ ਰੱਜ ਰੱਜ ਵੇਖੋ ਅੱਖੀਓ ਨੀ ਮੁੜ ਆਉਣਾ ਜਾਣਾ ਕਿਸਮਤ ਦਾ ਅੱਛਾ ਹੁਣ ਗਾਰ ਚੋਂ ਨਿਕਲੇ ਤੇ ਰਸਤੇ 'ਚ ਨਾ ਅਚਾਨਕ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਭੁੱਖ ਲੱਗ ਗਈ फरमा अबू बकर थैले च वेखो कुछ खावन ली है क्योंकि खजूरा सत्तू शत्तू नाल लैके टोरे सरज की यार सुन लो ते खत्म हो गई ते खावन ली तो कुछ नहीं हुण ओ गुल्ली नजर आ रही थी इजाजत होवे तो कुछ खावन ली लैके आवा फरमाया चल तुम्हें यार इकट्ठे चलते हैं दरवाजा खटकाया माई बडेरी बाहर आई ताजदार साराकत फरमान लगे माई जी असी मक्के दे मुसाफिर हाँ मदीने दे रहन वाले हाँ ते मदीने वाल जा रहे हाँ हिजरत कर रहे हाँ भुख लगी कुछ खावन नूं मिल जाए ये मदीने वाले दी किसी मेहमान नवाजी विखनी होवे रब करे नसीबां विच ये अहमद मेरे नाल तुहाडे पिंड दा मदीना तैयबा दीयां गलियां च फिरदा रहा पुछो उन्हां कोलों जेड़े मदीना तैयबा रमज़ान शरीफ गुजार के आए ने और जिन्ना रमज़ान शरीफ दे अंदर विखनी होवे ना मदीने वाले दी मेहमान नवाजी रब नसीबां च करे ते एक रोज़ा मुहम्मद दी मस्जिद नबी च इफ्तार करके आओगे और लखां लोग एक वेले च बह के जदों इफ्तारी करदे ना ते बंदे नूं ख्याल ये आंदा वाह ओए मदीने वालिओ ओ 1500 साल बाद नबी दे परौणियां नाल इन्ना प्यार कर दिओ तुसां नबी नाल किन्ना को प्यार कीता होवेगा जदों सरकार आए होणगे तुसां किन्नियां को कदरां कीतियां सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल सैयदना अबू बकर सिद्दीक कह लगे माई जी भुख लगी कुछ खावन नूं मिल जाए ते माई दी अखां च मोटे मोटे अथरू ते रो के आसमान वल वेखिया ते माई कहन लगी जी एडा गरीब ना कदे बना दो ते एडे सोहणे परौणे मैं कदे खाली ना जान दे माई हाथ जोड़ के कहने लगी मैंने माफ करे जे मैं बड़ी गरीब हाँ जी मेरे घर खावन भी कुछ नहीं ताजदार सदाकत फरमान लगे माई जी रोवो ना ते असीं टूट जाने सरकार फरमान लगे अबू बकर यार जाना क्यों मैं हजूर माई कहंदी घर खावन ली कुछ नहीं ते सरकार फरमान लगे माई कहंदी घर खावन ली कुछ नहीं पर ओ मैनू वेड़े च एक बकरी पई नजर आंदी है जदों मेरे नबी इन्ना फरमाया ना ते माई हुण हजूर नाल डायरेक्ट गली पै गई कहने लगे जी ये बकरी दुध कोई नहीं देंदी ये बड़ी वडेरी हो गई है जी ये इजड़ दे नाल जांदी जे उठ सकदी मेरा इजड़ चरण वास्ते गया मेरा खावा चारन गया बकरियां इत्थे उठदी नहीं वडेरी हो गई ते इत्थे बैठी रहंदी इतनी दुध नहीं देंदी सुभान अल्लाह नबी करीम ने फरमाया बकरी तो दुध नहीं देंदी पर माई जे तू इजाजत देवें ते असी दुध चो लईए मेरे करीम ने इन्ना फरमाया ते माई कखां दी कुली दे दरवाजे चों नाले हट रही ते नाले अपने लबा च पई आखे चोया जांदा आपे ही चोलो आख्या भी ये दुध नहीं देंदी फिर कहंदे ने चोले वो है तो सुन लो वीडियो बड़े सियाने ने पहले तकरीर मर्जी दी करा लेंदे ने फिर फरमाइशां शुरू कर देंदे ने उन्हां भी सुनाओ ते आ भी सुनाओ मैं आख्या भी मैं हाफिजा बा जाना हुण मेरे कोल वेला होया तो सुनावांगा वरना वादा कोई नहीं भाई मैं जो शुरू कीता मैं ते सुना दवांगा सुभान अल्लाह चोया जांदा जे ते चोलो सुभान अल्लाह इधर मेरी सरकार हटे ना ते उधर बकरी गोडे च सिर दे के बैठी तो होरे कदों दी बैठी पर जदों मेरे सरकार दरवाजे च खलोए ना ते बकरी सांस च हवा ते हवा च नबूवत दी खुशबू गई ना ते बकरी सिर चुक के कहंदी किधरे ओ ते नहीं आ गया जिन्हें 1,24,000 नबी उड़ीके करते गए ने वो बकरी जदों सरकार दे रुख अनवर बन वेख्या ना हुन फैसलाबाद 113 चक फुलाई वाले तो कुर्बो जवार तो आवन वाले हो हुन बकरी हुजूर वाल ते हुजूर बकरी वाल बकरी हुजूर वाल ते हुजूर बकरी वाल वेखी जा रहे ते इंज ना मेरे नबी बकरी नूं ना इशारा कीता सुभान अल्लाह तुहानूं याद है बकरी जदों बोलदी है ते मैं करदी है ना
جب حضور بکری نو اشارہ کیتا تو بکری حضور وال ویکھ کے کہندی ہے جی میں فرمایا ہاں تو بکری کہنے لگی وے سونیا میں فرمایا ہاں تو تیسری بار اشارہ کیتا بکری کہنے لگی وے کملی والیا میں کملی والا جدو دو دلی رہی سارے پچھتے رہے آج وڈیری ہوگیاں پچھتا ہی کوئی نہیں اس واسطے چلیاں کتھے تو کتھے میں رو کے کہنے لگی میں کو جیت میرا دل بر سونا میرے نبی اشارہ کیتا تے بکری جڑی کدے اٹھے نہیں آج اٹھ کے دوڑ پئی بکری سرکار دے آکے قدمہ تے بوسہ دیتا تے میرے نبی نے اپنے یداللہ والے ہاتھ بکری دے کھیری تے پھیرے او دے تھنا تے پھیرے فیصلہ بادی او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہووی کافر جیڑا وقت آکھے ہاتھ لگے نا میرے نبی دے تے بکری دے تھانا چتنا دودھ بھر گیا کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرما دے نے میں ویکھیا کہ بکری دیاں پچھلیاں لتاں پی کھول گئیاں اے زمیندار لوگ سمجھ گئے میری گل کہ جدو بکری دے یا کسے بینس دے یا کسے گائے دے وانے دے اندر دودھ زیادہ ہو جائے تو دیاں پچھلیاں لتاں کھول جاندی ہے اتنا دودھ بھر گیا کہ لتاں کھل گئیاں تاجدار صداقت وے کے فرما دے نے مائی جی ذرا پانڈا لے آیا ان مائی نالے ککھاں دی کلی چ برتن لین جاوے تے نالے لمچ پئی بڑ بڑاوے تے پئی آکھے آکھیا بھی یہ دودھ نہیں دیندی پھر کہندے نے پانڈا لے کے آ تے مائی نو خیال آیا دے بھی لیا تے کنا کو دے گی مائی نا ایک پلیٹ لے کے آئی ایک تھالی ایک کٹوری لے کے آئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پلیٹ رکھ کے بکری دا دودھ دھویا نا تے پلیٹ بھر گئی ابو بکر صدیق فرماتے نے مائی جی برتن اور لے آیا جے ہن مائی ڈول لے کے آئی او بھی بھر گیا ہن مائی دیگی چ لے کے آئی او بھی بھر گئی ہن مائی برتن لیاندی جاوے تے حضور بھر دے جا رہے مائی لیاندی جاوے مائی جو اندر گئی باہر نہ آوے ابو بکر صدیق فرماتے نے مائی جی پانڈا لے آؤ نا تے مائی دی اندروں آواز آئی کتھوں لے آواں میرے پانڈے ہی مک گئے اج مائی دے برتن مک گئے تے بکری تو دودھ نہ مکے سبحان اللہ فضل آیا نا گھر وہ تو آواز آئی تینوں بنا کے فضل بھیجے جدروں لنگ دا جاویں گا فضل کر دے یہ کوئی ایک کی بکری نہیں جدے تینج دا فضل حضرت خباب نبی پاک دے صحابی چلے کسے سفر تے تے بیوی نو کہنے لگے کہ میں چلے ہیں سفر تے گھر وچ کسے نو دودھ چون دی جاچ نہیں تے انج کری جدو دودھ دھوون دا ویلا آوے نا تے بیٹی نو بھیجی بکری دے کے تے ڈول دے کے نبی پاک دی بارگاہ سرکار دودھ دھو دین گے بکری بچی پہلے دن ڈول لے کے گئی نا تے نبی پاک نے فرمایا بیٹی کل 2 ڈول لے کے آویں اگلے دن 2 ڈول بھر گئے بچی تیسرے دن نمہ لگی حضور فرمایا 3 ڈول لے کے آویں 3 لے گئے وہ 3 بھر گئے چوتھے دن حضور فرمایا 4 لے کے آویں 4 پنجویں دن حضرت خباب آپ آ گئے جدو آپ بیٹھ کے بکری دا دودھ چومن لگے تے ادھا ڈول بھی نہ بھریا تو انہوں پتہ یہ بکری کنہ کو بھی دودھ دے لیندی ہو ادھا ڈول بھی نہ بھریا ہن بیوی نہ گوریاں پا کے تے کول کھلو کے بیکھی جائے سبحان اللہ حضرت خباب بیوی وال ویکھ کے فرماتے نے میرے والے انج کیوں ویکھنی ہے ہن بیوی نے جڑا جواب دیتا حدیث پاک دے میں لفظ تانوں سناون لگا سبحان اللہ بیوی بڑے غصے نال کہن لگی ہے ساڈی بکری خراب کر دیتی جی ساڈی بکری خراب کر دیتی جی فرمایا کیوں تے بیوی کہن لگی کل حضور نے 4 ڈول بھر کے بھیجے نے تواڈے کول ادھا بھی نہیں بھردا ہن صحابی دا جملہ سنو تے تڑپ جاؤ گے ساری زندگی واسطے انج کر کے نا اپنے ہاتھ بیوی دے سامنے کر کے فرما لگے چلی ہو گئی ہیں میرے ہاتھ کوئی نبی دے تھا ورگے
صحابی دا عقیدہ وے فرمایا میرے ہاتھ کو نبی دے ہاتھ وہ فضل ہے نا وہ فضل ہے کملی والا گرامی قادر رسول عربی صلی اللہ علیہ وسلم نے جدو بکری دا دودھ دویا تے اے نہیں کہ صرف اس دے نہیں نہ دودھ دیتا نہیں حدیث پاک دے شارحین فرما دینے کہ حضرت ابو بکر صدیق حضرت عمر فاروق عثمان غنی رضی اللہ تعالیٰ دے دور تک تقریباً کم و بیش 24-25 سال وہ بکری روزانہ 2 ٹائم انہا ہی دودھ دیتی سے جدو عرب دے اندر قید پہ گیا تو لوگاں نو کھامان نو لکمہ نہیں ملتا اس مائی دے گھروں اس دن بھی دودھ مل جاتا فضل آیا نا شارحین فرماتے ہیں یہ حدیث پڑھ کے انج لگتا ہے جی میں اس دیاڑے کملی والے اس بکری دا کنیکشن حوض کوثر نہ جوڑ دے کیونکہ انا آتینا کل کوثر دا وارث ہے نا اچھا جی نبی پاک نے آپ دودھ پیتا تاجدار صداقت نو پلایا مائی نو پلایا برتن بھرے تے مدینے والے ٹور پہ تے مائی نے شام تک میرے نبی دی راہ ویکھ نہیں رہ گئی مکی رنگ پیش کراں قد سروج ویکھ لوے تے دل وچ پیا شرماوے سبحان اللہ قد سرو دا بوٹا ویکھے نا کتنا لمبا ہوندا ہے تے عرب اللہ لوگ کہندے نے قد سروج ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدرو ٹردا جاوے چاننی کردا جاوے سرکار تے ٹر گئے مگر مائی راما ویکھ دی رہ گئی شام نو مائی دا خامد آیا اس مائی دا نام ام معبد رضی اللہ تعالی عنہ انہاں دے خامد جدو ابو معبد شام نو آئے نا بکریاں چار کے انہوں کلی چاچیب جا نور نظری آیا تے بیوی نو پوچھتا ہے کوئی آیا سے بیوی کہنے لگی ہاں غیب الغیب دے دیسوں آیا ایک کالیاں دلفاں والا 2 گھڑیاں میرے من وچ رہ کے کر گیا نور اجالا خامد بی بی دے قریب ہو کے پوچھتا ہے ایڈا سونا کھویں دا سی کہنے لگی آپ ویکھ لے صبح دا ٹر گیا اجے تک کلی جو چانن نہیں پیا مکدا شوہر قریب ہو کے کہتا ہے کچھ دس نا کھویں دا سی ہن مائی جڑا جملہ بولیا کہتے رات نو ستیاں بھی یاد آیا تڑپ جایا کرو گے خامد پوچھتا ہے سونا کھویں دا سی تے مائی کہنے لگی او دے ورگا کوئی ہووے تے دساں وہ تے بس آپ ہی اپنے ورگا ہے وہ دے ورگا تے کوئی نہیں نہ کوئی مثل نہ ڈھولن دی چپ کر مہرلی تے جا نہیں بولن دی وہ آپ ہی اپنے ورگا ہے خامد کہنے لگا کوئی تے سنانا کیویں دا سی مائی پکڑ کے ہاتھ کہنے لگی آؤ پھر میں تینوں سناواں کیویں دا سی ہن مائی اپنے شوہر نے میرے نبی دا حسن سناواں لگی میں بھی سناواں کاش تسی سبحان اللہ کہندے تے میں سنائی دے حضرت مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ جدو گئے نا اس رنگ بل آپ فرماتے نے بھائی کہنے لگی دسائیوں تے تمتیاں دیاں لڑیاں او دیوے دعویٰ میں جھورا گدر کی سنے بھاری لانو ایک کٹ دی کٹاری جگر دل بن مئی پاگل ہے پیاری علی
مائی کہنے لگی جنوں میں ویکھے نا او دے دند موتیاں دیاں ہیں لڑیاں انج انج کما تے پھر بھی ٹھیک ہے او دے دند چمبے دیاں ہیں کلیاں جدی راواں وچ ہوراں رہن کھلیاں تے اکھاں وچ قدرتی سرمے دی تاری نبی پاک نو بچپن تو ویکھ کے یہودیاں دے عالم پوچھ دے ہوندے سن اے اکھیاں سرخ کیوں نے اے ستے نہیں کہ انہاں دیاں اکھیاں خراب نے تے اما حلیمہ کہنا نہیں جی ایویں رہندیاں نے انہاں آکھنا پھر اے نبی ہے دو نین کٹورے نے سرما تغاد آئے ماں زاگ دے ڈورے نے آہا ہا او دی اکھ میں کی سناواں میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں پار کے سرائیاں رکھیاں نے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں جیڑا ویکھ لیندہ کہندہ اکھ وے چپا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے پھر جی یہ بھی کہہ رہا ہوں پھر بھی ٹھیک ہے کہ وہ دے ہاتھے چو کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں وہ دی آنکھ دے کیا کہنے گرامی قدر حضرات و مازاغ البصر و ما طغا والی آنکھ مائی کہنے لگی اکھاں بیچ قدرتی سرمے دی لگی ہائے نا پوچھندہ تھے چیتا ہی نہیں رہا مائی ڈر گئی کہ میرے خامد جھڑکا مارنی ہے کہ نام کیوں نہیں پوچھا مائی کولو ہی نام رکھ لیا تے اپنے شوہر نے کہنے لگی آج ساڑھے گھر مبارک آیا سے کون آیا سے یا اللہ جڑا اچھا بولے ہو دے گھر بھی آ جاوے کون آیا سی مبارک آیا سی فضل شوہر کہنے لگا تو بعد میں بکریہ چارن دور کوئی نہیں جانا کدے مبارک آوے نا تو پھر میں نے بھیجی پیغام تو میں مبارک میں کھنا ہوا روز شام نے جدو آنا بکریہ چار کے تے بی بی نے پوچھنا مبارک آیا سی مائی کہنا نہیں آیا تے مائی کھانا رکھنا تے کہنا کھانا پھر کھاما گے پہلے مبارک دی کو گل سنا مائی روز اوہی سنا دینی او دے کل ہے ہی کو گل او روز اوہی سنا دینی روز اوہی سن لے دے کیا لطف سونے دیا گلہ دا او روز بھی سنی ہیں جو لگتا ہے جو میں پہلی بار ہی سنیاں نے او دیاں گلہ ہی ایڈیاں مٹھیاں نوجوانوں ویلا گزردہ جا رہے ہیں ایک دنوں میں معبد فرما دیا میں اپنے پینڈ دی دکان تو سودا لین گئی سودا نہ ملیا فرما دیا بچے نے انگلی نہ لگائی آتے میں ٹوڑی ٹوڑی تے مدینہ دی منڈی آگے بچہ ماں دی انگلی ہلا کے کہنے لگا اماں او وے کون پیا جاندہ ہے حضرت ابو بکر صدیق پہ گزر دے سان مائی کہنے لگی اے کون ہے بچہ کہنے لگا اماں یہ اس دن مبارک نہ لایا سے مائی دوڑ کے آگے کہنے لگی وہ مبارک ہی تھے مائی کیرے مبارک نہیں گلہ کرنی ہے کہنے لگی او جڑا تیرے نالے آیا آپ ٹر گیا ہے میری کھلی جو اجے چانن نہیں پیا مکدہ فرمایا آجا مائی میں تیرے مبارک اللہ چلاؤ مائی نبی کریم لیبار کا جی رہی سارا دن دین کر دی رہی شام وہی کلمہ پڑھ کے گھرے آ گئی نوجوانوں نے کھانا دا بکریاں چار کی آیا انہوں آج کھلی جی پہلے دیا کہ بی بی نکا لگا نگلا مبارک آیا سی کہنے لگی مبارک نہیں آیا آج میں گئی تھا کہنے لگا میں نو کیوں نہیں بلایا کہنے لگی فکر نہ کر میں گھر میں خیاں کو بڑے خیاں جدو دل کرے گا جانے میں خیاں واگے ساجا مبارک ہوئی ہے جنہوں جگ محمد کے جنہوں سارا جگ محمد کہتا ہے او بان کئی فضل آیا جدروں لنگ دا جاندہ ہے فضل کر دے ہی جاندہ ہے اللہ نے اپنے محبوب نے فضل بنا کے بھیجا تے فضل بھی فضلن کبیرہ بنا کے بھیجا ادار کر لو ادار کر لو نہیں سن نہیں سن کے جانا تو نہ بول بھئی تیری مفد ایک کٹوتی ہو جانی ورنہ نہیں ہو کار لیا کٹوتی تو چند نے دردائی قلبی والا واقع میں سارا نہیں سنانا میں بس آخر سنا دینا دونوں تو بار بار سنے ہر سال سن دیو ہر محفل تو سن دیو یاد تو انہوں بھی ہو گئے مگر میں اپنی آواز تو سنا دے دائیا قلبی آئے میرے نبی دی بار گئے سبحان اکھا جی میں اسلام دا پیغام اللہ دا پیغام سناؤ اللہ دی وعدہ نیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا
عرض کی تھی سونے میں کلمہ تے پڑھ لم پر گناہ بڑے کی تے رب نے معاف نہیں کرنے، فرما تو میرا کلمہ پڑھ معافی ساڑھا رب نہ اگریمنٹ جڑا ساڑھا ہو جائے نہ گناہ کچھ نہیں کہتا کلمہ پڑھے پھر رو رہے فرما ہونا کیا ہونا عرض کی تھی میں اپنے قبیلے دا سردار ہوں 700 افراد قبیلے دا سردار ہوں سونا ایڈا کے چہرے تے نقاب رکھے کہ کوئی عورت حسن ویخ کے فتنے چ مبتلا نہ ہو جائے ایڈا سونا کہ جڑی گلی چ گزردا عورتاں دروازے پیچھے چھپ کے اودہ راہ اڈیک لیاں اتنا بڑا سونا اتنا سردار عرض کیتی سونیا اسی قبیلے والے پتر پال لینے ہیں تو بیٹی زندہ ہی دفن کر دے یا رسول اللہ میں 70 بچیاں اپنے قبیلے دیاں دفن کر کے نبی کریم رون لگے پہ جبریل آ کے عرض کی انہوں کہہ دوں پچھلے دی معافی ہے تے آئندہ نہ کرنی معافی مل گئی پھر رونے فرما ہون کیوں رونا ہے عرض کی تھی آجے بھی ایک گناہ یاد ہے اللہ کو نہیں معاف کرنا فرما وہ بھی سنا عرض کی تھی سونے بچے دی ولادت دا ویلا سی کہ میں ہندوستان دے کسی ملک کے کئی سال دی تجارت نہیں جا رہا بیوی نے کہہ کے گیا پتر ہویا بال نہیں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے کئی سال دے بعد گھر آ کے جدو دروازہ کھڑکایا تے چھوٹی جی بچی دروازہ کھول کے میں نے پوچھ دی تو کون ہے میں پوچھا تو کون ہے کہنے لگی میں اپنے بابا دی بیٹی ہوں انہاں تیاں نو پیوہاں تے بڑے مان ہوندے انہاں نو ویراں تے بھی وہ مان نہیں ہوندے جڑے پیوہاں تے ہوندے کدے غور کیتا جے کو بھائی بہن نو جھڑک مارے تے وڈیرا جے بابا تڑپ کے کہندے خبردار میری تی نو جھڑک نہ مارے ہو تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جھوندا ہے یار عید دن بھی حاضر نہ تے ویراں تو کچھ نہیں مانگ دی اے بڑے باپ تو مانگ دیا کیونکہ انہوں نے پتا ہوں باپ تیاں نو نہ نہیں کر دے بہنہ نو بھائی نکار کر لے دے باپ تیاں نو نہ نہیں کر دے وہ بیٹی جنہیں اپنا باپ جی دیکھے جدو دائی اکل بھی پوچھا نا تو کون ہے انہیں اپنا نام نہیں دسیا انہوں بابے نہ پیار ہی ہے نا جنہیں ویکھیا بھی نہیں اینا پیار کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہوں میں سے گھر دے مالک دی بیٹی یاد کی تھی کملی والیا میرے لبا چو نکل گیا جب تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دے مالک تے میں سے گھر دے مالک ادگی دی کملی والے میں اکھا بچی نہ میری لتا میں جب خمور لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتے ڈر گیا سے نکے تیری اگاوہ بیس بھی رہی آؤ نکے تنوں بجاؤں اور بھی رہی آؤ ادگی دی کملی والے بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے تیری ماں نے ہاتھ جان لے اے لگی دریا مرینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے ادگی دی سونے بچی دی صورت میرے نال مل دی رہی تیری پیاری بچی میرے خوف نے کھولا مارے آؤ دل کی اپنی بیٹی نو سینے میں لگاؤں لگا پھر خیال آیا لوگ آیا بنائے ساریاں دفن کر دارے آئے اپنی نو سینے میں لگا کے رکھے آئے اپنی بیوی نے آکے نو تیار کر دفن کرے آئے کوئی میں نو بیٹی دا باپ بنایا چھے ادگی دی سنے ہوگی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا تیری ماں مر جائے گی ادگی دی سنے بیوی نو دھکا مارے آئے اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہے آئے تو بیٹی راج میرا منہ چم دی میں نو پیار کر دی نلے چم دیا بابا کتے ڈر گیا سے کتے تیری آرامہ ویختی رہی آؤ اے بابا آگی نمیں جوڑے لے دے بابا نو چلوڑے لے دے آجانا دے چلنے ادگی دی سونیا میں بچی نل بول دائی رہی کملی والے جنگل آیا بچی نو جھوٹے بھی ٹھانک دی قبر کھود رہا وہ بچی اپنے تو پڑھے نال میرا پسینہ صاف کر دی میں نو پانی پھلوں دی کبھی بابا چھوے آ جاؤ بڑے سالہ تھکے آیا ہے آجا گھر چلنے بابا آجا گھر چلنے ادگی دی سونیا میں بچی نل بول گئی نہیں اولادا والے آج بھی ادھی رات ویلے باپ جرے آوے پتر سمجھا دے آج بھی
سینے لگ جائے اج بھی دھیر دوڑ کے پیون جب مار لے دیان اج کی سونے قبر تیار بیٹی قریب آئی قبر کے دھکا مارے رہو اچھنیاں چیزیں نکل گئی نہ مٹی پاندارے انہیں نکل گئے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا مارینا میں تیرے جڑیاں راما میں سدی رہی بے بابا مارینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مارینا میں جوڑے بھی نہیں مجدی بابا مارینا میں کھلونے نہیں مجدی بابا مارینا میں ناؤن کے بھی نہیں جاندی اج کی دی سنیا کر سنایا بیٹی مانگا رہے آؤ بابا بابا کر دی نہیں اج بھی رات لے جناؤ کرنا چاہو دیا بابا بابا دیا بابا دیا اج کی دی سنیا رات دی نیند مک گئی آؤ تیرے دینا دائی حرام ختم ہو گیا اج کی دی سنیا اجیر ہاتھ جوڑ کے کہنے لگی بابا میں بھی نہیں جاندی ماری جاندی ماری دس جا میرا قصور کی اج کی سونیا میں بیٹی پاتا رہے آؤ بچی آسنا ہونا والا بیٹھے آؤ کہنے لگی نیلی چھت والے آؤ اینا بیٹیاں نو پیدا کیوں کرنا ہے جدو تک مردیاں لواگی ہو سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کہ بیٹیاں نو سینے نال لانا ہے کہنے لگی آنے والے آؤ ذرا جلدی آ جاؤ کہ عمل چلیانی اج کی سونا بچی دفنے ہو گئی میرے آقا یہ نہ روئے سکسان دی داری مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے آگے دایا چپ کر جاؤ بیا نبی اللہ نہ ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ یعنی محمدیوں دی کام لردی پھر گئی دایا کل بھی دوسری باری سنائی میرے نبی فرمایا ایک باری پھر سناؤ تین باری گل سن کے میرے نبی فرما سنو جڑے دیاں نال پیار نہیں کر دے نبی پاک نے فرما جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث فرما تین بیٹیاں دے امام ترمذی فرما میرے نبی فرما جنہوں رب دو بہنا دے یعنی جدے تے بہنا تے بیٹیاں دی ذمہ داری آ جائے نبی کریم نے فرما میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کر کے انہوں پال کے جوان کر کے دی شادی کرے میرے نبی فرما قیامت انہوں جنت میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوگی اے فضل نہیں کملی والے دا اے فضل نہیں سونے دا بیٹی نو تے پیدا ہوں تو پہلے ہی مار دیں دے سن لو اے فضل ہی کملی والے دا تیاں نو بھی عزتہ ملیاں پر گئے کاسے خالی اب جوانوں میرے نبی آئے تے ماں دی قدمت لے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بنے میرے نبی آئے تے نیک بیوی جنت دی ساتھی بن گئی میرے نبی آئے تے بیٹیاں تے بہنہ جنت دی راہ داری تے ٹکٹاں بن گئیاں یہ فضل کملی والے دا اللہ دا سب تو بڑا فضل کملی والا اللہ سنو حضور دے فضل جو حصے نصیب فرمائے آمین واخر دعوانا الحمدللہ رب العالمین اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا مولانا محمد